فلما اسقلت اس نو چک کے چل دی پھر دی رہی او شام سویرے اس نو چک کے چل دی پھر دی رہی او شام سویرے پھر جدوں او پاری ہوئی او جا کچھ چر اگیرے دعوا اللہ ربہما لئن آتیتنا صالحا لنکونن من الشاکرین دعا اپنے رب دے اگے پھر اے عرض گزاری صحیح سلامت دیویں جے کر کریے شکر گزاری فلما آتاہما صالحا جعلا له شرکاء فیما آتاہما جا انانو صحیح سلامت او بچہ اسی عطایا دعا اس دے اندر رب دا او چا شریک بنایا فتعالى الله عما يشركون اس تیم بہت بلند خداوند اس تیم بہت بلند اللہ